بھارتی وزیر دفاع دا سندھ دے متعلق بیان انتہائی خطرناک ذہنیت دی عکاسی کرتا ہے۔ پاکستانی وزارت خارجہ سن بھارتی وزیر دفاع راجناتھ سنگھ دے صوبہ سندھ دے متعلق دیتے گئے بیان دی سخت الفاظ وچ مذمت کیتی ہے۔ پاکستانی وزارت خارجہ دی طرف تے جاری بیان وچ آکھیا گیا کہ بھارتی وزیر دفاع راجناتھ سنگھ دے صوبہ سندھ دے دوبارہ بھارت کا حصہ بننے دے متعلق اشتعال انگیز بیان امن دے واسطے بہت بڑا خطرہ ہے، اور اے بیان حقیقت تے بھی فرار اور انتہائی خطرناک ذہنیت کی عکاسی کرتا ہے، جڑے مستحکم حقائق کو چیلنج کرنے دی کوشش ہے۔ بین الاقوامی قانون، تسلیم کیتی ہوئی سرحداں دی حرمت اور ریاستاں دی خود مختاری دی کھلم کھلی خلاف ورزی ہے۔ پاکستانی دفتر خارجہ دا آخنا ہے کہ اسا راجناتھ سنگھ اور دوے بھارتی رہنماواں کو اے آخساں کہ وہ اس طرح دے اشتعال انگیز بیانات تے دور رہن جڑے خطے دے امن و استحکام دے واسطے خطرہ ہیں۔ پاکستانی دفتر خارجہ سناخیا ہے کہ بھارتی حکومت دے واسطے زیادہ بہتر یہی ہے کہ وہ اپنے ہی شہریاں خصوصاً کمزور اقلیتی برادریاں دی حفاظت کو یقینی بنانے دے اتے اپنی توجہ مبذول کرن اور مذہبی تعصبات اور تاریخ مسخ کرنے دے بیانات تے دور رہن۔ پاکستانی دفتر خارجہ دا آخنا سا کہ بھارت تے شمال مشرقی خطے دی عوام دے دیرینہ مسائل بھی توجہ دے مستحق ہیں، جڑے ہون بھی منظم محرومی، شناختی بنیاد دے اتے ظلم و ستم اور ریاستی سرپرستی وچ جاری تشدد دا سامنا کر رہے ہیں۔ بیان وچ آکھیا گیا کہ پاکستان بھارت دے اتے زور دیندا ہے کہ وہ اقوام متحدہ سلامتی کونسل دی قرارداداں اور کشمیری عوام دی خواہشات کے مطابق جموں کشمیر دے تنازع دے حقیقی اور پرامن حل دے واسطے قابل اعتماد اقدام کرے۔ پاکستان انصاف، مساوات اور بین الاقوامی قانونی ضابطاں دی بنیاد دے اتے بھارت دے نال تمام تنازعات تے پرامن حل دے واسطے پرعزم ہے، لیکن ماضی دی طرح پاکستان اپنی سلامتی، قومی خود مختاری اور آزادی دے تحفظ دے واسطے بھرپور اور غیر متزلزل عزم رکھدا ہے۔